او لوگو سلیمان پیغمبر ہوئے جدی پوری دنیا دے بادشاہی ہے 4 بادشاہ گزرے نے جنہ آل ورلڈ دنیا چ حکمرانی کی تھی ہے سلیمان علیہ السلام ذوالقرنین بخت نصر تے نمرود دی حکومت پتہ کنی رہی ہے 500 سال تے نبی سلیمان رب دے نبی بھی نے تے بادشاہ بھی نے تے 70,000 دا لشکر لے کے بارش منگن واسطے نکلے تے پہنچے کتے نے حتی اذا اتو علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون اللہ جس نبی تے چٹھی اتاری آ او دے روزے تے کروڑا رحمتہ نازل فرما بارش منگن واسطے نکل دینے تے کیڑیاں دی وادی دے اندر پہنچ دینے تے کیڑی ایک کیڑیاں نو آندی ہے نی ادخلوا مساکنکم تسی اپنیاں رڈاں چ داخل ہو جاؤ نبی سلیمان تے او دا لشکر آ رہا ہے کتے تھانو پیراں دے تھلے مسل نہ دین تے نبی سلیمان تے او دے ساتھیاں نو پتہ نہیں لگنا تسا پیراں تھلے مدیا جانا ہے مسلیا جانا ہے ویکھ لے کیڑی دا عقیدہ ہے کہ نبی سلیمان نو علم غیب نہیں تے کیڑی دا دجا عقیدہ بھی نوٹ کرنا کیڑی نے رحمان کو لو منگیا نبی سلیمان کو لو نہیں منگیا کدے کو لو منگیا کیڑی جینین وابنے اے وسیلے دی بھی منکر ہے علم غیب دی بھی منکر ہے تے صحیح بخاری ہے کتاب تفسیر ہے کیڑی نے دوویں ہاتھ چکے نے ہن کیڑی دے ہتھاں نو کوئی ویکھن والا ہے کتھے ہاتھ نے لیکن حدیث آیا کیڑی نے ہاتھ چکے دنیا دے جنے پیر نے انہاں نو پوچھو نا کیڑی دے ہاتھ تے وکھاؤ تے انہاں نو اے وی کہو تسی آندے ہو اہی مشکل کشا حاجت رواواں کیڑی دے قدماں دی آہٹ تے سنو لیکن جنہاں نو وہابیاں نے مشکل کشا منیا جنہوں حاجت روا منیا وہ کہندہ کالی رات ہوئے کالا پتھر ہوئے کالی کیڑی ہوئے کالے پتھر تے کالی کیڑی چل دی ہوئے میں عرش مولا تو چلن والی کیڑی نو وینا ویاں تو دے قدمہ دا کھڑاک بھی سولنا ہوا بے شک تے ایتھے ہن گھر گھر مشکل کشا لگے پھر دے اے حاجت روا جی مشکل کشا وہ ایک حاجت روا ٹر گیا نا کہے دے گھر تو انہوں اچانک ہی حاجت ہو گئی ادو لیٹرینہ کونی ہن گھراں بنیاں ہوندیاں انہاں کیا ہوئے حاجت ہو گئی انہاں کیا جی باہر وان چی جانا جے باہر بارش بنی ہون ڈئی سی ہن حاجت روا نو حاجت نہیں اگے لا رہا وہ آندھنے جی ٹھہر جو بارش روک لین دیو پھر ٹوٹ جا جے آندھا ہے نہیں کھلون دین دی اور میں کیا جیڑا اپنی حاجت تے کنٹرول نہیں کر سکتا وہ تیری حاجت روائی کیویں کر سکتا ہے منو جواب تے دے جدا اپنے آپ تے کنٹرول نہیں منو شیخ القرآن کیڑے ویلے یاد ہے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمت نازل پاکستان محمد حسین صاحب شگوپوری شیر پاکستان حافظ محمد یوسف قصروری مناظر اسلام حافظ محمد عبداللہ صاحب شگوپوری مرکزی جمعیت اہل حدیث پاکستان کی گل تو چول نہیں کھاتے تھوڑا آواز ہی نہیں نکلن دیا تو ہی تے ہنج میں دم کران آئے ہو جلسہ سننی ہے بولتے نہیں شیخ القرآن فرما دے نے ایک پیر سی وہ پیر اپنے وال نو پھڑ کے آندہ والا ہو جا کالا آندہ بکواس بند کر ہوئے میں چٹا ہونا وہ پھر آندہ والا ہو جا کالا
وہ پھر چٹا ہو جاتا ہے. فرمان لگے جدا اپنے وال تے کنٹرول نہیں وہ بال دین تے کنٹرول ہے. بول دے نہیں. جدا وال تے کنٹرول نہیں وہ بال دین تے کنٹرول ہے. ہن کیڑی نے کدے کولو منگیا؟ کیڑی آندی ہے اللہم انی خلق من خلقک، اللہ میں تیری مخلوق وچوں مخلوق ہاں. نبی سلیمان تے او دا لشکر آ رہا ہے، اللہ بارش پا دے انہاں نوں میاں دیاں لوڑاں پے گئیاں نے. ویکھ لے رب کائنات دے سامنے کیڑی کدے کولو منگدی ہے. اج دا مشرک آندا ہے میری سندا نہیں، بابے دی موڑدا نہیں، میری بابے اگے بابے دی دھر درگاہ ہے. اے پیا کہندا کدی آندا کوٹھے تے چڑھنا ہوئے پوڑی دی لوڑ ہے، ڈی سی نو ملنا ہوئے چپڑاسی دی لوڑ ہے. رب آندے نے میں پوڑیاں ورگا نہیں، میں ڈی سیاں ورگا نہیں. او دنیا دے لوگ ایویں فلا تضرب للہ الامثال، رب نہ مثالاں نہ دیا کرو. اللہ دے نے نحنو اقرب الیہ من حبل الورید، میں تیری شارگ تو بھی نیڑے ہاں. ایتھے پوڑی لائیں گا خود مر جائیں گا. نہیں تو کہ مشرک دے سنگ نو پوڑی لا کے تے بھائی مرتضی نو چاڑو. بول دے نہیں یہ سا لے گا تو جادے تاں گل کرے. کیڑی نے کدے کولو منگیا؟ اچھی بولو. اللہ کولو منگیا. بس نا مشرک نو عقل کو نہیں نہ ہوندی. مشرک VIP مینٹل ہوتا ہے. جنہوں عقل ہوئے وہ شرک نہیں کرتا. ہمیشہ عقل منداں دے گھر چ شرک نہیں وردا، انہوں پتا ہے کو پولے پینے نے. شرک لبدا ہے چولا تے بیوقوفاں دا گھر کیڑا ہے. مشرک نو عقل نہیں ہوندی. اب دیکھو نا جنہیں مشرک نے وہ کی آندے نے اے قبر والا ڈائریکٹ سندا ہے، فلانا بابا ڈائریکٹ سندا ہے، فلانا بلے شاہ ڈائریکٹ سندا ہے، علی حجویری ڈائریکٹ سندا ہے، او پیر عبد القادر جیلانی بغداد چ ڈائریکٹ سندا ہے. تے رب دی واری آندی ہے تے پھر کی آندے نے ان ڈائریکٹ سندا ہے. پہلو ہے بابے اگے بابے دی دھر درگاہ. او ظالما حیا نہیں ہوندی جڑا اُتے بیٹھ کے کہہ رہا ہے میں کیڑی دے قدماں دی آہٹ بھی سننا. نال کی آمد ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. فرمایا میں تھوڑے بالکل قریب ہاں، تھوڑی شارگ تو بھی نیڑے ہاں. نحنو اقرب الیہ من حبل الورید. کیڑی نے رب کولو منگیا کدے کولو منگیا؟ اٹھ ویخ تے رکھ قرآن اگے، کیڑی رنی رب رحمان اگے. انہیں عرض نیوں کیتی سلیمان اگے، کہو لا الہ. روٹی کھا دیجئے نا اچھی پڑھ لو لا الہ. مینوں بھوک لگی ہے میری آواز تھوڑے نہ بہت ہی ہے. پڑھ لو لا الہ الا اللہ تے گل سن لو. او بجے پیاس نہ شبنم چویا تھی، ہیرے لال اب دے ٹویا تھی. او بابا پوتنیوں منگی دے مویا تھی. کہو لا الہ الا اللہ. تے گل سنن والی جے مولا نے اچے تور جیا کوئی ٹیلا نہیں، سونے چن جیا رنگ رنگیلا نہیں. او بابا رب جیا کوئی وسیلہ نہیں. کہو لا الہ الا اللہ. موتی لب دے نہیں پیا بان وچوں، مچھی لب دی نہیں رے گستان وچوں. بابا پت لب دے نیوں قبرستان وچوں. کہو لا الہ
الا اللہ حل شور زمین وچ جونا کیوں دانے پن کے زمین وچ بونا کیوں اوے تھان چھڈ کے تے پوشل چونا کیوں مشرف دی مت ماری ہے نا تھان چھوٹا ہے تے پوشل للہ تار توتا بیٹھا بولے بیری تے نیمائی کانو جانیے ٹیری تے رو رب دی آس دلیری تے کہو لا الہ الا اللہ نبی سلیمان نے کیڑی دی گل سنی ہے قرآن ایچے قرآن ہی پورا اکثر ہو قرآن کو نہیں مسیتے پیا فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا اچھی کہہ دیو فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا وَقَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي تو ہی میرے وال ویکھو أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى وَالِدَيَّ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ وَأَدْخِلْنِي برحمتک فی عبادک الصالحین نبی سلیم میرے بھائیو آئیے ذرا غور کیجئے نبی سلیمان کیڑی دی گل سن کے مسکرا بھی پے تے ہس بھی پے ہن ترجمے وال غور کریا جے نبی سلیمان ہس پے بدل وس پے نبی سلیمان تے او دے ساتھی نس پے سمجھ آئی جے کوئی نہ انہوں آندے نے جھٹکا ترجمہ نبی سلیمان کیڑی دی گل سن کے ہس پے بدل وس پے نبی سلیمان تے او دے ساتھی نس پے تے نس دیا کی آندے نے قال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی اگے کیے وعلی والدی اللہ میں تیرا شکر کیویں ادا کرا جڑی نعمت تو میرے تے کیتی ہے میرے والدین تے کیتی نبی سلیمان نے ماں باپ نو اپنی دعا چو نہیں کڈیا